Morning to everyone. السلام علیکم، میں مدثر جنجرا، تسی ویکھ رہے یوٹیوب چینل پنجابی منڈا تے اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے آں۔ تے سویرے سویرے the time سی تے تقریباً ٹائم ہو گیا سی 8 وج چلے تے میں کہیا ولاگ سٹارٹ کر لئیے۔ تے راتی بارش ہوئی سی تھوڑی تھوڑی تے موسم بڑا بہترین پیارا تے نکھر گیا۔ تے تھوڑی بارش ہوئی سی تے زیادہ ہو جاندی تے مونجی چ پانی ہور کھلو جاندا۔ تے اج دا اس کہیا ولاگ سٹارٹ کرنے۔ تے روز دی ولاگ اکو ہی ہوندا تے میں کہیا اج کوئی نہ ولاگ چ کوئی نہ انٹرسٹنگ کوئی کہانی، کوئی ایسی شے پانے آں۔ تے فی الحال تے ہن ولاگ سٹارٹ کیتا، اس توں بعد ویکھنے آں کہ اج کی کراں۔ جنہاں دوستاں نے ساڈا چینل سبسکرائب نہیں کیتا تاں فٹافٹ سبسکرائب کر لو تے ولاگ کرنے آں ویڈیو شروع۔ چلو جی، اسی ہن چلان لگے آں ٹیوب ویل تے شام ہو گئی سی تے بدل ہو گیا سی، اس کر کے ٹیوب ویل بند ہو گیا تے اسی ٹیوب ویل چلان لگے۔ کماد نوں اسی پانی لان لگے آں، ٹریکٹر نوں پچھے لے جا کے لے گئے۔ تے ہن پچھے جا کے بیلٹ بولٹ پوا کے تے ٹریکٹر چلانے آں، ٹیوب ویل چلان لگے ہن اسی۔ تے ٹائم ہو گیا سی 6 وج کے 2 منٹ تے اسی ٹیوب ویل چلان لگے آں تے ویکھنے کنے چر چ کماد بھردا۔ چلو جی، ٹیوب ویل چلا کے آپاں نوں آ گئے پٹھے وڈھن تے میں کہ تھوڑے پٹھے وڈھ گیا ساں تے نال چلان چلے گیا ٹیوب ویل۔ تے ہن ٹیوب ویل چلا چلو کے آیا تے میں کہیا چلو پٹھے وڈھ لئیے۔ تے باقی سارے اودھر پنیری چوں گھاہ جیہا وڈھن ڈئے آ تے میں کہیا میں ادھر وڈھنا باجرا، تسی وڈھو پنیری چوں گھاہ۔ تے میں اتھے آیا پٹھے وڈھن تے شام پے گئی سی، سورج غروب ہو چلا سی۔ نالے اسی بھائیا چلا تا ٹیوب ویل تے نالے اسی کہیا وڈھ لئیے پٹھے۔ جے تک اسی پٹھے وڈھنے نا تک مبشر نے دو کیارے کماد دے بھر لینے۔ اس توں بعد جیہڑی نا اسی پچھے جیہڑی چری کھلوتی اے نا، اسی اوہنوں لاواں گے۔ تے فی الحال میں پٹھے وڈھدا، ابو ہونی کول ہی بیٹھے نیں، اس کر کے میں ہولی ہولی بولن ڈیا۔ جے زیادہ تیز بولیا تے ابو نوں آواز چل جانی، ابو نے کہنا موبائل نوں چلا لے، پٹھے نہ وڈھ۔ ایہہ تینوں پتہ ہی جیہڑی گالاں پیندیاں ہوندیاں ابو کولوں، تے گالاں اس قسم دیاں پیندیاں جیہڑیاں سنن دے لائق نہ ہون۔ تے فیر اس کر کے اوہنوں کہندے آ کہ شام پے گئی تے دوا دو وڈھ لئیے پٹھے، تے فیر پٹھے وڈھ کے فیر ویڈیو سٹارٹ کراں گے۔ تے فیر شامی 10، 9، 10 وجے تک جیہڑا نا اسی ٹیوب ویل چلانا، اودوں تک اسی ویڈیو بناواں گے۔ فی الحال میں پٹھے وڈھ لاں تے شام پے چلی اے، سورج جیہڑا نا اوہ غروب ہو چلا۔ تے جے سورج غروب ہون توں پہلے پہلے پٹھے نہ وڈھے تے بھائیا ساڈی بختی آ جانی۔ اس کر کے سورج غروب ہون توں پہلے پہلے جے نا پٹھے وڈھ لئیے تے اوہ بہتر اے، نہ پٹھے وڈھے تے ساڈے واسطے کم خراب ہو جائے۔ تے اس کر کے ویڈیو اتھے روک لینے آں، فیر اس توں بعد جیہڑی نا ویڈیو بناواں گے۔ تے ساڈے سارے ولاگ نال جڑے رہنا۔ تے تہاڈی سپورٹ نال 222 سبسکرائب ہو گئے سن۔ تے انج تسی سپورٹ کردے رہے تے انشاءاللہ تعالیٰ اک نہ اک دن ضرور کامیاب ہوواں گا۔ تے نالے تھوڑی میں محنت وی کرن ڈیا، نالے ضرور کامیاب ہوواں گا۔ اک میرا پیکج نہیں، اوہ سپورٹ لے کے تے میں ویڈیو اپلوڈ کرن ڈیا۔ تے انشاءاللہ تعالیٰ اج یا کل میں پیکج لوا لینا۔ پیکج لوا لا کے جیب خالی ہو گئی تے ایہدے چ آئی کچھ ہے نہیں، اس کر کے میرے کول جیہڑے نا پیسے کوئی نہیں سی۔ تے ہن جیہڑا نا میں پیکج لوانا تے پیکج لوا کے ویڈیو اپلوڈ کرنا۔ روزانہ دی میری اک ویڈیو ہوندی، تسی لازمی ویکھنا، مینوں ضرور سپورٹ کرنا، میرے چینل نوں سبسکرائب مارو جنا ہو سکدا۔ سال دے وچ وچ 4000 واچ ٹائم تے 1000 سبسکرائبر پورے کرو، ایہہ چیلنج اے، ٹھیک ہو گیا۔ تے شام پے گئی سی، بڑا پیارا منظر سی، ویکھو اینا پیارا ویو، اوہ وی پنڈاں دے نظارے چیک کرو تسی۔ کماد چوں گھاہ تے باجرا وڈھن ڈئے اسی۔ چلو جی، پٹھے پٹھے وڈھ لئے سن تے لے لو آئے گھر تے ٹیوب ویل چلن ڈیا تے ٹائم ہو گیا جی 7 وج کے 47 منٹ ہو گئے سن تے 6 وجے، پورے 6 وجے دا چلایا ٹیوب ویل تے ٹیوب ویل چلن ڈیا ماشاءاللہ۔ ایہہ ویکھو ٹیوب ویل جیہڑا نا چلن ڈیا، پانی نکلن ڈیا تے اسی کہیا چلو ہن بھر لیا، وگھا بھر لیا تے باقی ہن تے نا اسی چری بھرن لگے آں تے اوہنوں لان لگے آں تے چری بھر کے نا تے فیر بند کر داں گے، کیونکہ فیر جیہڑا ٹائم اے نا ہو جانا، رات بہتی ہو جانی تے اس کر کے فیر جیہڑا صبح صبح اذاناں ویلے جیہڑا ٹیوب ویل چلاواں گے تے اس کر کے جیہڑا نا ہن بند کر داں گے۔ تے ہن جیہڑا ٹائم واہوا ہی ہو گیا، تقریباً 8 وج چلے نیں تے 8 وج کے تے تقریباً 9 وجے نا، 9، 9:30 وجے نا ٹیوب ویل اسی نا جیہڑا بند کر داں گے 10 وجے۔ فیر صبح چلاواں گے، صبح چلا کے تے فیر اسی جیہڑی نا جیہڑی چری تے یا مونجی اسی اوہ بھراں گے۔ فی الحال تے اتھے ٹیوب ویل چلن ڈیا، میں ٹیوب ویل تے آ کے بہہ گیا پلیٹاں لے کے۔ آسے پاسے نھیرا تے اس کر کے کوئی شے نظر نہیں آندی۔ تے میرے موبائل the flash جیہڑا نا تھوڑا، تے باقی جیہڑا نا ایہہ فریماں تھلے آ کے بہہ گیا میں۔ ایہہ ویکھ، ایہہ چارپائی ڈٹھی اے، پچھے آ کے لا کے بہہ گیا۔ اوہ پراں ٹیوب ویل چلن ڈیا جی، تے آ میں بیٹھا جی۔ تے ہن میں آکھیا چلو ولاگ سٹارٹ کر لئیے۔ تے موبائل جیہڑا نا ایہدا ہی فلیش بالیا میں، تے میں آکھیا زیادہ نھیرا تے دسدی کچھ ہے نہیں ہیگی، اس کر کے دو موبائلاں دے فلیش بال کے نا تے میں ویڈیو بنان ڈیا۔ تے ساڈے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا۔ تے پانی اس لایا، وگھا بھر چلا، تے اس توں بعد جیہڑا نا اسی اگے پانی لانے آں۔ تے فی الحال اینا ہی، تے اکھاں چ فلیش پین ڈیا، تے فیر ویڈیو جیہڑی نا فیر سٹارٹ کرنا۔ تے ٹائم 7 وج کے 48 منٹ ہو گئے سن۔ تے جیہڑی ہے نا عشاء دی اذان وی 8 وج کے تے 8:30 عشاء دی اذان ہو جاندی اے، تے اوہ ہوئے گی تے فیر اسی کراں گے۔ تے آ گیا جی علی، علی میرے لاگے آ کے بہہ گیا جی۔ تے ایہہ نھیرا نا زیادہ، تے ایس کر کے جیہڑا نا نہیں سی پتہ لگدا کون لاگے آ کے بیٹھا تے کون نہیں لاگے، موبائل کرے فیر نظر آؤندا۔ تے علی اگے ٹیوب ویل تے نہا گیا تے علی نوں کہندا توں وی نہا لے۔ تے مگر ہی آ گیا جی سبحان، ایہہ آ گیا جی سبحان۔ تے فلیش بال کے سبحان نوں وکھا دیندے۔ ایہہ سبحان نظر آؤندا پیا؟ ایہہ سبحان کپڑے توں باہر ہویا پھردا، تسی جیب چیک کرو، ایہدی جیب چیک کرو۔ نہا فیر، ادھی رات نہاندا ہیں۔ آؤ ویکھو، ویکھو، ادھی رات سبحان نہان ڈیا وے۔ کم ایہدے چیک کرو۔ ہیں؟ ادھی رات سبحان نہان ڈیا وے۔ توں نہیں نہانا؟ میں نہا لیا۔ ہیں؟ میں نہا لیا۔ تینوں ادھی رات کوئی کم نہیں آیا گنجیا جیہا؟ ویکھو سبحان نہاندا پیا، ادھی رات نوں سکون ہی نہیں آیا۔ ہیں؟ ویکھو سبحان نہاندا پیا ادھی رات، ایہنوں سکون ہی نہیں آیا۔ ویکھ، ویکھو نہاندا، ویکھو، ویکھو نہاندا، ویکھو۔ کتھوں نکلیا؟ ایہہ ڈبدا ہے۔ اوہ تے ڈب جاندا۔ توں سنا علی۔ میں ٹھیک۔ نہیں، لگ کے فیر موبائل ویکھ، صحیح تصویر آندی آوے۔ چلو جی، آپاں لا دتا جی پانی ہن مونجی نوں تے جاندے اسی مونجی ول ویکھن کہ کنا کو پانی ہو گیا تے مونجی نوں پانی لا دتا تے ٹائم 8 وج کے 14 منٹ ہو گئے سن تے سبحان میرے نال نال آؤن ڈیا نہا کے۔ میں کہیا سبحان آ جا، اسی ویکھیے پانی کنا کو ہو گیا تے مونجی نوں پانی لایا جی، پانی لایا جی مونجی نوں۔ تے ہور ہیں وٹھ تے چل جاندے آں، فیر بعد چ آنا کنج۔ مونجی نوں پانی جان ڈیا، ہور گھنٹے نوں مونجی چ بھر جانی۔ کیوں سبحان، بھر جانی ہے نا؟ ہور گھنٹے تے مونجی بھر جانی ہے تے فیر اسی جیہڑا نا کراں گے۔ تے ہن فی الحال بس لایا پانی مونجی نوں تے دوواں موبائلاں تے فلیش جالے، اس کر کے نھیرا نا وا بہوں تے تاں کر کے موبائلاں دوواں تے فلیش جالے۔ تے مونجی چ پانی اسی اگوں دی ہو کے آنے آں نا، ویکھنے کنا کو پانی ہویا تے فیر جا کے دسنے آں کہ چھیتی بھر جانی ہے تے دوا دوا جیہڑا ٹیوب ویل نا بند کر دو۔ کیوں سبحان، مونجی چ تے پانی بھائیا سکا پیا، مونجی چ پانی سکا پیا تے اسی ہن جانے آں گھر۔ کیوں سبحان، کدھروں؟ ایدھروں وٹھ نال کھلی ہوئی اے، کھولی اے۔ ایدھروں۔ چل گنجیا تر ہن۔ اسی جاندے جی پچھے نوں۔ تر کے آ، تر کے۔ آیا کی لین میرے مگر، ہیں؟ میں تینوں کہیا سی آ جا۔ میں چل پانی ویکھنا، توں مگر امب لین آیا۔ ہن دھکے کھا، ایدھر دکھا ہن۔ پانی پین ڈیا جی ایتھوں دی۔ ٹھل تے مضبوط سہ، ٹھل توں مضبوط سہ۔ چل تر۔ تھوڑی ہور مٹی رکھنی پینی اے تے۔ تر، پتنگ بنیا پھردا توں۔ جیویں پتنگ بنیا پھردا، اڈی نہ جائیں۔ بہہ ونج ایتھے، بہہ ونج۔ ہیں؟ دھو لے، دھو لے، پیر دھو لے۔ تینوں سارے دن کم نہیں ہے پیر دھون توں علاوہ، ہیں؟ چلو جی، اسی ہن آئے آں پانی ویکھن، اسی کہیا ویکھیے مونجی بھر گئی کہ نہیں بھری۔ تے ٹائم ہو گیا جی 8 وج کے 50 منٹ ہو گیا۔ تے مونجی ویکھن دے آئے آں اسی بھری کہ نہیں بھری۔ مونجی ایتھوں تے پانی جا رہیا جی فل بھار نال۔ ایہہ ویکھو، ایتھے تے پانی جا رہیا فل بھار نال تے اسی اگے ویکھنے اگے پانی کتھوں جان ڈیا، کتھے تک پہنچیا، مونجی بھری کہ نہیں بھری۔ تے مچھر کہہ رہیا سی 8، 9 وجے تک تقریباً مونجی بھر جائے گی۔ تے ٹائم ہو گیا 8 وج کے 50 منٹ، 51 منٹ ہو گئے نیں۔ تے مونجی چ پانی کتھے کتھے پہنچیا۔ تے میں آکھیا جا کے نا مبشر نوں دسنے آں کہ مونجی جیہڑی نا بھر چلی تے جیہڑا ٹیوب ویل نا بند کر کے دے، کیونکہ عشاء دی اذان وی ہون والی۔ تے اس کر کے سانوں مونجی دے پانی تھوڑا تھوڑا ہو گیا تے او چند نکل آیا۔ سبحان کہندا صبح ہو گئی اے، میں کہیا صبح نہیں ہوئی، چند نکلیا۔ تے ولاگ ایتھوں دا اسی کردے آں ختم۔ ولاگ چنگا لگا، ساڈے چینل نوں سبسکرائب کر دیو، لائک کر دیو تے بیل آئیکن دبا دیو۔ اوکے، اللہ حافظ۔ سبحان چا اینڈ کر دے۔ ڈیلے کڈدا تینوں کہندے آ۔ پھٹے منہ تیرے تے۔